کرام دا جمع غفیر ذرا توجہ نال سماعت فرمائے سو توجہ نال میرے آقا کریم دی بارگاہ بے قسم نال حضرت سیدنا جبرائیل امین سلام کیتی کھڑن تے پیغام سبحان اللہ غریب نواز آرام فرمائیں او آقا کریم جڑی شان فرمائیں تنا معین یا سارے توجہ نال سماعت فرمائے سو توجہ نال میرے آقا کریم دی بارگاہ بے قسم نال حضرت سیدنا جبرائیل امین سلام کیتی کھڑن تے پیغام سبحان اللہ غریب نواز آرام فرمائیں او آقا کریم جڑی شان فرمائیں تنا معین یا سارے توجہ نال سماعت فرمائے سو توجہ نال میرے آقا کریم دی بارگاہ بے قسم نال حضرت سیدنا جبرائیل امین سلام کیتی کھڑن تے پیغام سبحان اللہ غریب نواز آرام فرمائیں او آقا کریم جڑی شان فرمائیں تنا معین یا سارے توجہ نال سماعت فرمائے سو توجہ نال میرے آقا کریم دی بارگاہ بے قسم نال حضرت سیدنا جبرائیل امین سلام کیتی کھڑن تے پیغام سبحان اللہ غریب نواز آرام فرمائیں او آقا کریم جڑی شان فرمائیں تنا معین یا سارے توجہ نال سماعت فرمائے سو توجہ نال میرے آقا کریم دی بارگاہ بے قسم نال حضرت سیدنا جبرائیل امین سلام کیتی کھڑن تے پیغام سبحان اللہ غریب نواز آرام فرمائیں او آقا کریم جڑی اپنے چینل کو سبسکرائب کریں بیل آئیکن کو دبائیں تاکہ آنے والی انبیاء علیہ السلام صحابہ اکرام اہل بیت اطہار اور اولیاء اکرام کے حوالے سے معلوماتی ویڈیو بر وقت آپ تک پہنچ سکے چینل بازب نیر کو سبسکرائب کریں